وچ فیصل آباد دے بہت سر کنڈویں، بڑے نامی گرامی لوگ موجود نیں، اجیہے لوگ موجود نیں جنہاں ہمیشہ ادب دے ودھا لئی، ادب دی بہتری لئی، ادب دے کھلار لئی اپنا اک اہم کردار ادا کیتا۔ اج ساڈے سٹوڈیو چ، بڑے مان اور خوشی والی گل اے، جناب ارسلان صادق ایڈووکیٹ جی، جناب شاہد عمران ثمر جی، جناب آزاد نقیبی جی اور جناب اشرف عابد جی موجود نیں۔ تے ایہہ سارے دوست جیہڑے نیں، قائد اعظم محمد علی جناح رحمۃ اللہ علیہ دے حوالے نال اپنا کلام ساڈے نال سانجھا کرن گے، سامعین تہاڈے تک اپڑان گے۔ اپنا کلام جیہڑا ہے تہاڈی خدمت وچ پیش کرنا واں۔ اک نظم پیش کر رہیا جی۔ نظم دا عنوان ہے کمال کیتا سلام تینوں۔ واہ۔ نظم دا عنوان ہے جی کمال کیتا سلام تینوں۔ غلامیاں دے ہنیریاں چوں ماریاں نوں تے ماتڑاں نوں۔ واہ، واہ۔ غلامیاں دے ہنیریاں چوں ماریاں تے ماتڑاں نوں، آزاد رتاں وکھان آیا تے منزلاں تے پہنچان آیا۔ واہ۔ غلامیاں دے ہنیریاں چوں ماریاں تے ماتڑاں نوں، آزاد رتاں وکھان آیا تے منزلاں تے پہنچان آیا۔ کیا بات ہے۔ جدوں سی چپاں چفیر لگیاں، جدوں سی چپاں چفیر لگیاں تے درد سہہ کے وی واج کڈھنا محال ہے سی۔ واہ۔ جدوں سی چپاں چفیر لگیاں تے درد سہہ کے وی واج کڈھنا محال ہے سی۔ زوال ہے سی اساڈی اپنی زمین اتے اساں دی خاطر۔ کیا کہنے۔ زوال ہے سی اساڈی اپنی زمین اتے اساں دی خاطر۔ تدوں توں آ کے میرے جیہاں چپ دھاریاں نوں زبان دتی، خیال کیتا، سلام تینوں، کمال کیتا۔ کیا کہنے۔ تدوں توں آ کے میرے جیہاں چپ دھاریاں نوں زبان دتی، خیال کیتا، سلام تینوں، کمال کیتا۔ واہ واہ۔ تے خدا دی وستی نوں کافراں توں نجات لبھی۔ خدا دی وستی نوں، خدا دی وستی نوں، خدا دی وستی نوں کافراں توں نجات لبھی۔ واہ واہ۔ تے رات مکن دی آس ہوئی۔ خدا دی وستی نوں کافراں توں نجات لبھی تے رات مکن دی آس ہوئی۔ عظیم لیڈر کمال تیرا، میرے جیہاں چپ دھاریاں نوں زبان دتی، سلام تینوں، کمال تیرا۔ کیا بات ہے بھائی، کیا بات۔ سلام تینوں، کمال تیرا۔ واہ۔